بھلیکھا ٹی وی اور بھلیکھا اخبار دے پربند ہیٹھاں ساڈے پاکستان دے معروف شاعر تے لکھاری فاروق ساگر ہوراں دے نال اک نشست ہے، جس دا اہتمام بھلیکھا ٹی وی تے بھلیکھا اخبار نے کیتا ہے۔ اوہدا باقاعدہ آغاز محترم جناب جان کاشمیری صاحب دی صدارت وچ ہون والے اس مشاعرے دے وچ کیتا جاندا ہے۔ بابا جی نجمی ساڈے کول تشریف فرما نیں۔ میں بابا نجمی اگے گزارش کراں گا کہ اج دی اس نشست دا اوہ افتتاح فرمان تے افتتاحی کلمات اور کلام پیش فرمان۔ جناب بابا نجمی صاحب۔ ایہہ دھرتی جے رب دی ہوندی۔ واہ واہ، ایہہ دھرتی جے ایہہ دھرتی جے رب دی ہوندی، قسمے رب دی سب دی ہوندی۔ ایہہ دھرتی جے رب دی ہوندی، قسمے رب دی سب دی ہوندی۔ شیشے اتے، پرانی غزل ہے، شیشے اتے دھوڑاں جمیاں، کندھاں جھاڑی جاندے نیں۔ شیشے اتے دھوڑاں جمیاں، کندھاں جھاڑی جاندے نیں۔ جلداں سانبھ رہے نیں جھلے، ورقے پاڑی جاندے۔ جلداں سانبھ رہے نیں جھلے، ورقے پاڑی جاندے نیں۔ تے جنہاں دے گل لیراں پئیاں، اوہناں ولے تکدے نہیں۔ جنہاں دے گل لیراں پئیاں، اوہناں ولے تکدے نہیں۔ قبراں اتے تلے جڑیاں، چدراں چاڑھی جاندے۔ قبراں اتے تلے جڑیاں، چدراں چاڑھی جاندے نیں۔ تے رسی کتھوں تیکریں گا ٹلی اوہناں لوکاں دی؟ رسی کتھوں تیکریں گا ٹلی اوہناں لوکاں دی، جیہڑے اک حویلی بدلے جھگیاں ساڑی، جیہڑے اک حویلی بدلے جھگیاں ساڑی جاندے نیں۔ چل اوئے بابا نجمی، اپنے پنڈاں نوں منہ کر لئیے۔ چل اوئے بابا نجمی، اپنے پنڈاں نوں منہ کر لئیے۔ شہراں دے وسنیک تے اپنے شہر اجاڑی جاندے نیں۔ شہراں دے وسنیک تے اپنے شہر اجاڑی جاندے نیں۔ اک چھوٹی جیہی غزل سنا کے اجازت چاہواں گا کہ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے۔ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے پیڑ منا کے ویکھ لوے۔ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے پیڑ منا کے ویکھ لوے۔ تے جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ تے میرے مڑ کے نال کھلوتا تاج محل، میرے مڑ کے نال، میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ۔ میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ تے تیرے پتر وانگوں پتر میرا وی، تیرے پتر وانگوں پتر میرا وی، لمبڑدارا بستہ پا کے ویکھ لوے۔ لمبڑدارا بستہ پا کے ویکھ لوے تے ساڈی اک اک جھگی اک مسودہ اے۔ سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے تے میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا کوئی وی شعر سنا کے۔ اسی بابا نجمی جی دی لمبی صحت واسطے، اوہناں دی لمی حیاتی واسطے دعا گو ہاں۔ ایہہ پاکستان دی اور پنجاب دی شان نیں، ساڈی شناخت نیں، ایدھر پار دے پنجاب دی وی تے اودھر پار دے پنجاب دی وی۔ ایہہ جتھے جتھے ماں بولی بولی جاندی اے، بابا جی ساڈی شان نیں، ساڈی ماں بولی دے رکھوالے نیں۔ بھلیکھا ٹی وی تے اوہدے چیئرمین جناب مدثر اقبال بٹ صاحب تے اوہناں دی ٹیم دا ایہہ عزم اے، اساں ایہہ بیڑا چکیا اے کہ اساں گھر گھر دے وچ ماں بولی نوں نہ صرف لے کے جانا اے، بلکہ لوکاں نوں ایہہ دسنا اے کہ ماں بولی پنجابی جیہڑی اے، دنیا دی دوسری وڈی زبان اے میرے نزدیک۔ سب توں وڈی زبان تے عربی اے، جیہدے اک اک لفظ دے 1500 معنی نیں۔ اور اس توں بعد پنجابی جیہڑی اے، اوہ زبان ایڈی وڈی زبان اے کہ 20 20، 25 25، 30 30 اک اک لفظ دے معنی نیں۔ مطلب، اودن اک دوست سناندے سن پئے، بابا جی وٹ، تے اوہناں 25 کو لفظ وٹ دے بول تے، مینوں تیرے تے بڑا وٹ اے، میرے پیٹ چ وی وٹ پیندے، توں وٹو وٹ ہو جا، میں تیرا وان وٹنا واں، اج کی وٹیا ای۔ تے مطلب دوسری وڈی زبان جیہڑی اوہ پنجابی اے، جیہدے اک لفظ وچ اینا تنوع اے، اوہدے وچ اینی کپیسٹی اے کہ اوہدے چ کئی جہتاں سما سکدیاں۔ ساڈے دوست فاروق ساگر صاحب جیہڑے برمنگھم رہندے نیں، اوہ پاکستان تشریف لے آئے نیں کوئی 25 سال بعد۔ اوہناں دے نال اک نشست اے، اوہناں نوں وی سناں گے اسی، اوہناں نوں اپنیاں وی گلاں سناواں گے۔ سب توں پہلے تے اسی بھلیکھا ٹی وی تے بھلیکھا اخبار ولوں اوہناں نوں اپنے سٹوڈیوز وچ خوش آمدید کہندے ہاں۔ اج دی ایہہ نشست جیہڑی اے، پاکستان دے منے پرنے شاعر، ادیب، دانشور، صحافی جناب جان کاشمیری دی صدارت وچ اور بڑے دبنگ، ہر دل عزیز پنجابی زبان دے سرپرست جناب مدثر اقبال بٹ صاحب، بھلیکھا ٹی وی تے بھلیکھا اخبار دے چیئرمین، اوہناں دی زیر سیادت جیہڑا انعقاد پذیر کیتی گئی، اوہدا آغاز میں چاہواں گا کہ بٹ صاحب دی گفتگو توں ہی کیتا جائے۔ چیئرمین بھلیکھا ٹی وی، چیف ایڈیٹر بھلیکھا اخبار، اج دی اس نشست دا آغاز اپنے سوہنے تے پیارے لفظاں دے نال کرن۔ ساڈی خوش بختی اے کہ اج اس ہال چ سب توں پہلی تقریب جان کشمیری دی صدارت چ ہوئی اور اوہدے مہمان جناب فاروق ساگر صاحب نیں۔ اور آغاز اس حوالے نال اچھا نہیں کہ پروگرام بہت لیٹ شروع ہویا، لیکن ایہہ آغاز اچھا اے کہ ایہدی صدارت جان کشمیری کیتی۔ اج دی ایہہ تقریب چونکہ صرف اک استقبالیہ تقریب اے، ویلکم تقریب اے، اور ایہدے وچ شاعر حضرات وی موجود نیں۔ فاروق ساگر صاحب خود اک وڈے شاعر نیں، اسی انشاءاللہ اوہناں کولوں بہت کجھ سناں گے اور اوہناں دے اوہناں تجربات توں استفادہ کراں گے جیہڑا اوہناں دیار غیر وچ رہ کے حاصل کیتے۔ ایہہ پلیٹ فارم پنجابیاں the plate form اے۔ اسی اس پلیٹ فارم تے پنجابی زبان دی ترقی تے اوہدی بہتری واسطے کم کراں گے اور کم کرن دا فیصلہ کیتا اے۔ میں تے میری ٹیم نے بھلیکھا ٹی وی اور بھلیکھا اخبار راہیں اس گل دا عزم کیتا اے کہ اسی پنجابی زبان نوں اوہدا مقام دوان لئی اپنی پوری پوری کوشش کراں گے۔ میرا ایمان اے کہ پنجابی زبان ولیاں دی زبان اے، صوفیاں دی زبان اے۔ اگر اسی پنجابی زبان توں جانو ہوواں گے تے یقیناً اسی اسلامی قدراں توں وی جانو ہوواں گے۔ صوفیاں دی بہتر شاعری، صوفیاں دی بہتر تبلیغ اور اوہناں دے بہترین فرمودات توں جانو ہوواں گے۔ اور اس واسطے میں سمجھدا کہ ساڈی نویں نسل نوں پنجابی پڑھنی چاہیدی اے، پنجابی توں جانو ہونا چاہیدا اے۔ ساڈی ایہہ ساری تحریک دے پچھے اک مقصد کارفرما اے کہ اسی پنجابی زبان نوں ذریعہ تعلیم بنائیے، پنجابی زبان اس خطے دی تعلیم دی زبان بنے اور بچے بلھے شاہ نوں پڑھ سکن، وارث شاہ نوں پڑھ سکن، سلطان باہو نوں پڑھ سکن، میاں محمد بخش پڑھ سکن۔ اور اسے طرح ہی ممکن ہوئے گا جدوں ساڈی تعلیم دی زبان پنجابی ہوئے گی۔ سو اس حصے چ اسی اپنے قدم تے پیر چک رہے ہاں۔ پچھلے 25 سالاں توں پنجابی اخبار راہیں اسی پنجابی واسطے جو کر سکدے سی کر رہے ہاں۔ ہن چونکہ الیکٹرانک میڈیا دا دور اے، ضرورت اس گل دی سی کہ اسی الیکٹرانک میڈیا چ پنجابی زبان نوں لے کے آئیے۔ سو اسی اک پنجابی چینل لانچ کرن دا فیصلہ کیتا ہے۔ انشاءاللہ اس چینل راہیں اسی پنجابی نوں اوہدا مقام دوان دی پوری کوشش کراں گے۔ میں اخیر تے فیر بہت شکر گزار ہاں سب توں پہلاں جان کشمیری ہوراں دا کہ اوہناں سانوں اک سوہنا تے سلکھنا مہمان فاروق ساگر دی شکل چ پیش کیتا، اور اس توں بعد فاروق ساگر صاحب دا مشکور ہاں کہ اوہناں ساڈی اس تقریب وچ شرکت کیتی، ساڈا مان ودھایا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ میں گزارش کراں گا پاکستان دے نامور صحافی اور ورلڈ کالمسٹ فورم دے سیکرٹری جنرل جناب ذبیح اللہ بلنگن صاحب کہ اوہ اپنے خیالات توں، اپنے وچار توں نوازن۔ جناب ذبیح اللہ بلنگن صاحب۔ پنجابی زبان دی وسعت کنی کو اے، ایہدے اندر ضخامت کنی کو اے۔ میرے خیال چ ایہہ مضموناں چ لکھن والی حد تک تے ٹھیک اے ایہہ گل جیہڑی اے، کیونکہ سارے دوست ایہدے توں واقف نیں اور ساڈی مادری زبان ہون دی وجہ توں ساڈی ایہدے نال انسیت زیادہ اے، محبت زیادہ اے، چنگا لگدا اے۔ اسی پردیس وچ ہوئیے، پاکستان توں باہر ہوئیے، پنجاب توں باہر ہوئیے، جتھے پنجابی گل کردا کوئی نظر آ جاندا اے یا پنجابی چ کوئی مزیدار جیہی وڈی ساری کوئی گال سن لئی دی اے، بھاویں اخلاقی طور تے برا لگدا اے، لیکن اندروں مزہ بڑا آؤندا اے، سواد آؤندا اے۔ گال کڈھی، ٹھاڈا آ گیا، مزہ آ گیا۔ تے اگر پنجابی زبان جیہڑی اے، اوہ جذبات دے اظہار دا ذریعہ وی بن جائے، تے اوہ تے فیر چار چن لگ جاندے نیں نا جی۔ ہن مینوں ایہہ نہیں پتا فاروق ساگر صاحب جیہڑے نیں، اوہ اردو چ لکھدے نیں کہ پنجابی چ لکھدے نیں۔ ایہہ انکشاف تے ساڈے جان توں بعد ہوئے گا، کیونکہ اساں ٹر جانا اے۔ تے آخری گل جیہڑی پاکستان ادبی فورم دا چیئرمین ہون دی حیثیت، بلکہ چیئرمین تے لکھ دیندے نیں، میں کہندا کارکن ہون دی حیثیت دے نال، پاکستان کالمسٹ کلب دا اک خدمتگار ہون دی حیثیت دے نال کہ اسی تے شاعر اور ادیب دوستاں تے جتیاں سدھیاں کرن والے ہاں۔ اسی تے جتھے دیکھنے آں جی ساڈے دوست جیہڑے اپنے فکر اور نظریے دا اظہار کر رہے نیں۔ شاعر بیسیکلی، میں ذاتی میری رائے دے وچ، اوہ اک فکر اور نظریے نال سانوں روشناس کراندا اے، سانوں دسدا اے کہ میرا نظریہ اور فکر کی اے۔ جدوں اک شاعر دی صحبت وچ اسی بہنے آں تے اسی اک نویں نظریے توں واقف ہونے آں۔ ہن بابا نجمی تہاڈے سامنے کی فکر دے کے گئے نیں سانوں، بالکل اک نویں چیز سی۔ اس توں پہلے شاید بہت تھوڑے لوکاں نے اس انداز وچ کہی ہووے۔ اور اوہ شاعر وی جیہڑے نیں، یقینی طور تے میں سمجھدا مبارکباد دے مستحق نیں کہ جیہڑے مکھی تے مکھی نہیں ماردے، جیہڑے جداگانہ اور الگ اپنا اک فکر اور نظریہ رکھدے۔ میں انتاروں ڈونگھیاں نہراں، میری کشتی تیرے حوالے، ڈوبیں بھاویں تاریں بیبا، ویکھیں روند نہ ماریں بیبا۔ ہر پاسے نیں غم دیاں لہراں، میں انتاروں ڈونگھیاں نہراں، میری کشتی تیرے حوالے، ڈوبیں بھاویں تاریں بیبا، ویکھیں روند نہ ماریں بیبا۔ اور الفت دی اس بازی اندر، الفت دی اس بازی اندر جتنا اے تیرے من دا مندر۔ جیہنوں کہہ رہے او ٹی وی تے آپے ویکھ لے گا۔ الفت دی اس بازی اندر جتنا اے تیرے من دا مندر، دا تے میں اس دل نوں لایا، جتیں بھاویں ہاریں بیبا، ویکھیں روند نہ ماریں بیبا۔ ناز اداواں دے وچ پلیا۔ نظم تے لمبی اے۔ ناز اداواں دے وچ پلیا، دکھ نہ اس نے کوئی جھلیا، جد وی مارن دا سوچیں توں، ٹھنڈی چھاویں ماریں بیبا، ویکھیں روند نہ ماریں بیبا۔ بہت شکریہ۔ اک ذرا جیہے مسئلے نوں انتہا تک لے گئے۔ اک ذرا جیہے مسئلے نوں انتہا تک لے گئے۔ لوک اصولاں تے نہیں ٹھہرے، انا تک لے گئے۔ شعر ہے کہ شہر وچ ہنیریاں دی رسم چل پئی اے۔ شہر وچ ہنیریاں دی رسم چل پئی اے۔ آپے لوک اپنے چراغاں نوں ہوا تک لے گئے۔ کدھرے ایویں کمبدا کمبدا، کدھرے ایویں کمبدیاں کمبدیاں عمر نہ جاوے ہنڈ۔ اک تے تیرا سرد رویہ، دوجی پوہ دی ٹھنڈ۔ بہت شکریہ۔ کہ کدھرے ایویں کمبدیاں کمبدیاں عمر نہ جاوے ہنڈ، اک تے تیرا سرد رویہ، دوجی پوہ دی ٹھنڈ۔ اور شعر ہے کہ سوچ رہیا واں تیرے کولوں دل منگاں یا درد۔ سوچ رہیا واں تیرے کولوں دل منگاں یا درد، مٹھی شے نوں مٹھا کر کے مٹھی شے نوں مٹھا کرنا، گڑ ہووے یا کھنڈ۔ ساڈے بھلیکھا ٹی وی نوں ایہہ شرف حاصل ہے کہ سانوں ملک دے پہلے دن ہی نامور لوک جیہڑے نیں، اوہناں دا عملی تعاون ساڈے نال رہیا ہے۔ شاید اوہناں نوں ایتھے پڑھانا اوہناں دا صحیح مقام تے نہیں ہیگا، لیکن چونکہ اوہ بھلیکھا ٹی وی ولوں ایتھے دے پروگرام دے میزبان نیں اور سید عباس زیدی صاحب ساڈے پاکستان دا وڈا ناں، اردو دے وڈے انشائیہ نگار، کالم نگار، بہت وڈے شاعر، بہت اچھے کمپوزر، بہت خوش گلو۔ اسی اوہناں کولوں بہت کجھ سندے رہواں گے اور استفادہ کردے رہواں گے۔ بھلیکھا ٹی وی دی ٹیم دا حصہ نیں۔ میں چاہواں گا کہ عباس بھائی، سید عباس زیدی صاحب، بھلیکھا ٹی وی ولوں اپنے جیہڑے پنجابی دے وچار نیں، اوہ وی پیش کرن۔ سچ بولاں تے اکھاں کڈھن، سچ بولاں تے اکھاں کڈھن، لوکی مینوں پیندے وڈھن۔ سچ بولاں تے اکھاں کڈھن، لوکی مینوں پیندے وڈھن۔ ویکھن جتھے جتھے ہڈی، ویکھن جتھے جتھے ہڈی، اوتھے اوتھے منہ چا اڈھن۔ ویکھن جتھے جتھے ہڈی، اوتھے اوتھے منہ چا اڈھن۔ تے آخری دو مصرعے جیہڑے کہ اپنی شان ودھان دے کیتے، اپنی شان ودھان دے کیتے، لمے لمے جھوٹھ وی چھڈن۔ سچ بولاں تے اکھاں کڈھن، لوکی مینوں پیندے وڈھن۔ آج بھی گفتگو ادھوری ہے، ادھوری ہے آج بھی گفتگو ادھوری ہے، ادھوری ہے آج بھی گفتگو ادھوری ہے۔ میری کوشش اگرچہ پوری ہے، آج بھی گفتگو ادھوری ہے، ادھوری ہے آج بھی گفتگو ادھوری ہے۔ میں دیا ہوں اندھیر نگری کا، میں دیا ہوں اندھیر نگری کا، میرا جلنا بڑا ضروری ہے۔ میں دیا ہوں اندھیر نگری کا، میرا جلنا بہت ضروری ہے۔ آج بھی گفتگو ادھوری ہے۔ اس سے بڑھ کر قریب کیا آؤں، اس سے بڑھ کر قریب کیا آؤں، قاب قوسین جتنی دوری ہے۔ آج بھی گفتگو ادھوری ہے، ادھوری ہے آج بھی گفتگو ادھوری ہے۔ اور شعر دیکھیے گا۔ بو مجھے آ رہی ہے دھوکے کی، بو مجھے آ رہی ہے دھوکے کی، تیری ہر اک خطا شعوری ہے۔ بہت شکریہ۔ بو مجھے آ رہی ہے دھوکے کی، تیری ہر اک خطا شعوری ہے۔ آج بھی گفتگو ادھوری ہے۔ اور قصور کا سانحہ پیش نظر ہے، تو دو مصرعے اس پہ۔ اپنی گڑیا کہاں میں لے جاؤں، اپنی گڑیا کہاں میں لے جاؤں، یا تو ہر شخص ہی قصوری ہے۔ آج بھی گفتگو ادھوری ہے۔ اور آخری دو مصرعے۔ کام اپنے نکالنے کے لیے، کام اپنے نکالنے کے لیے ہر زباں پر ہی جی حضوری ہے۔ آج بھی گفتگو ادھوری ہے، میری کوشش اگرچہ پوری ہے، آج بھی۔ بہت شکریہ۔ ساڈے پاکستان دے اک منی پرنی صحافی نیں، روزنامہ پاکستان دے وچ کالم لکھدیاں نیں، جناب کرن وقار صاحبہ۔ بہت خوبصورت شاعرہ نیں۔ میں چاہواں گا کہ اسی اوہناں دے خوبصورت جذبیاں توں اسی استفادہ کریے۔ میں التماس گزار ہاں محترمہ کرن وقار صاحبہ کہ اپنے خوبصورت خیالات توں نوازن۔ میری پنجابی چ اگر کوئی غلطی ہو گئی تے معذرت۔ تے مہمان گرامی میں خوش آمدید کہنی۔ جان کشمیری صاحب نال پہلے اک ملاقات ہو چکی ہے ساڈے پاکستان ادبی فورم دے پلیٹ فارم تے، تے اج دوسری ملاقات ہے تے سانوں بہت زیادہ چنگا لگا۔ تے ویسے میں اردو چ شاعری کردی ہاں تے چھوٹا جیہا کلام ہے میرا، پنجابی چ پیش کردی میں، جناب صدر دی اجازت نال۔ جنت دوزخ دا علم کی کرنا، جنت دوزخ دا علم کی کرنا، کی کرنا علم ملائکہ۔ کم آنے اوہ اعمال ساڈے، جیہڑے دس گئے ساڈے آقا۔ بہت شکریہ کرن وقار صاحبہ، مینوں اندازہ نہیں سی کہ تسی پنجابی وچ وی ایڈا خوبصورت کہہ لوو گیاں۔ ماشاءاللہ، تہاڈی شخصیت اور تہاڈا علم جیہڑا ہے، اوہدے توں تے اسی متاثر ہاں۔ تہاڈے کالم پڑھن دا موقع ملدا رہندا ہے۔ ساڈے پنجاب دے اور ملک دے اک نامور شاعر ساڈے کول موجود نیں۔ بھلیکھا ٹی وی نوں اعزاز حاصل ہے کہ پہلے دن ہی ساڈے کول اس ملک دے وڈے ناں جیہڑے نیں، جنہاں دے خیالات جیہڑے نیں ساڈی زندگی نوں نکھارن واسطے، سانوں سنوارن واسطے اپنا بہت وڈا کردار ادا کر سکدے نیں۔ جناب شبیر ایثار صاحب ایتھے موجود نیں۔ میں چاہواں گا کہ شبیر ایثار صاحب جیہڑے نیں، اسی اوہناں توں استفادہ کریے۔ جناب شبیر ایثار صاحب۔ دکھ دسیا تے محفلیں پئے ہاسے۔ دکھ دسیا تے محفلیں پئے ہاسے، گل ٹر پئی ہور دی ہور پاسے۔ دکھ دسیا تے محفلیں پئے ہاسے، گل ٹر پئی ہور دی ہور پاسے۔ پھل گلاب دا کہواں کہ مکھ اوہدا، پھل گلاب دا کہواں کہ مکھ اوہدا، فرق دوواں دے وچ نہ رتی ماسے۔ پھل گلاب دا کہواں کہ مکھ اوہدا، فرق دوواں دے وچ نہ رتی ماسے۔ جیہڑے متھیوں دکھدے رہے مینوں، جیہڑے متھیوں دکھدے رہے مینوں، نال اوہناں دے کمب مینوں پئے خاصے۔ جیہڑے متھیوں دکھدے رہے مینوں، نال اوہناں دے کمب مینوں پئے خاصے۔ تیرے حسن دی ملے جے خیر مینوں، تیرے حسن دی ملے جے خیر مینوں، بھن دواں نا اس توں بعد کاسے۔ تیرے حسن دی ملے جے خیر مینوں، بھن دواں نا اس توں بعد کاسے۔ جھولی اڈ کے بیٹھا، جھولی اڈ کے بیٹھا ہاں ورھیاں توں۔ جھولی اڈ کے بیٹھا ہاں ورھیاں توں، تیری مرضی اے مالکا اک پاسے۔ جھولی اڈ کے بیٹھا ہاں ورھیاں توں، تیری مرضی اے مالکا اک پاسے۔ ربا ہن تے مینہ پا رحمتاں دا، ربا ہن تے مینہ پا رحمتاں دا، پنڈے دھپ دے نال نیں گئے لاسے۔ ربا ہن تے مینہ پا رحمتاں دا، پنڈے دھپ دے نال نیں گئے لاسے۔ کدی پرت نہیں آؤندے جان والے، کدی پرت نہیں آؤندے جان والے، توں وی ٹر جا دل لگیے آسے۔ دکھ دسیا تے محفلیں پئے ہاسے، گل ٹر پئی ہور دیو۔ ساتھ نبھاون والے خبرے سچے نیں یا جھلے نیں، لوک سیانا اوہنوں ہی کہندے جیہڑا بھیس وٹاندا اے۔ ساتھ نبھاون والے خبرے سچے نیں یا جھلے نیں، لوک سیانا اوہنوں ہی کہندے جیہڑا بھیس وٹاندا اے۔ اور چار دناں دے میلے دے وچ کون کسے کجھ دیندا اے؟ دانا پانی کھچ کے لیاندا، کون کسے دا کھاندا اے؟ چار دناں دے میلے دے وچ کون کسے کجھ دیندا اے؟ دانا پانی کھچ کے لیاندا، کون کسے دا کھاندا اے؟ اور دو شعر ہور نیں کہ جنے گنجل پینے سی اوہ پے گئے نیں۔ جنے گنجل پینے سی اوہ پے گئے نیں، لوکی گلاں کردے کردے رہ گئے نیں۔ جنے گنجل پینے سی اوہ پے گئے نیں، لوکی گلاں کردے کردے رہ گئے نیں۔ تے اکو جیہے دکھ نیں ایتھے ساریاں دے، گھابر جاندے کنے ای ہس کے سہہ گئے نیں۔ تے سجناں دے دکھ جیویں تیز ہواواں وچ وڈے وڈے رکھ کھلوتے ڈھیہہ گئے نیں۔ رب دے ناں تے ساری عمر لنگھا دے یار، لوک سیانے موٹی جیہی گل کہہ گئے نیں۔ بہت شکریہ۔ کی گل اے، کوئی گل نہیں کردے؟ کی گل اے، کوئی گل نہیں کردے؟ مکھڑا ساڈے ول نہیں کردے۔ کی گل اے، کوئی گل نہیں کردے؟ مکھڑا ساڈے ول نہیں کردے۔ پیار دی گل جے ماڑی لگدے، تھوڑی دیر لئی چل نہیں کردے۔ پیار دی گل جے ماڑی لگدی، تھوڑی دیر لئی چل نہیں کردے۔ سونے نال اوہ تلے نیں، سونے نال اوہ تلے نیں، فیر اوہ سانوں بھلے نیں۔ سونے نال اوہ تلے نیں، فیر اوہ سانوں بھلے نیں۔ میرے من دا دیوا اے، تیری واں دے بلے نیں۔ میرے من دا دیوا اے، تیری واں دے بلے نیں۔ تے ہولے نیں سردار میرے، سر تے بھارے کلے نیں۔ ہولے نیں سردار میرے، سر تے بھارے کلے نیں۔ تے قسمت بلدی رہندی اے، قسمت بلدی رہندی اے، ٹھنڈے رہندے چلھے نیں۔ قسمت بلدی رہندی اے، قسمت بلدی رہندی اے، ٹھنڈے رہندے چلھے نیں۔ اور مجنوں دی نگری گلزار، سب دروازے کھلے نیں۔ مجنوں دی نگری گلزار، سب دروازے کھلے نیں۔ رات فراق، رات فراق وچالی میں، رات فراق وچالی میں، اوکھی جان سنبھالی میں۔ رات فراق وچالی میں، اوکھی جان سنبھالی میں، اور تہاڈی آس تے پالی میں، تہاڈی آس تے پالی میں، آس جناب عالی میں۔ تہاڈی آس تے پالی میں، آس جناب عالی میں۔ اور پا لئی گل پنجالی میں، پا لئی گل پنجالی میں، دسداں فیر سکھالی میں۔ پا لئی گل پنجالی میں، دسداں فیر سکھالی میں۔ اور ویکھو خبرے خیر پوے، ویکھو خبرے خیر پوے، اپنا آپ سوالی میں۔ ویکھو خبرے خیر پوے، اپنا آپ سوالی میں۔ تے سورج نال میں رہنا واں، سورج نال میں رہنا واں، دیواں کنج وکھالی میں۔ سورج نال میں رہنا واں، دیواں کنج وکھالی میں۔ اور دنیا بہت کمائی سی، دنیا بہت کمائی سی، ٹریا جاواں خالی میں۔ دنیا بہت کمائی سی، ٹریا جاواں خالی میں۔ اور مکھن پیڑے تیرے ہتھ، مٹی دے وچ ہالی میں۔ مکھن پیڑے تیرے ہتھ، مکھن پیڑے تیرے ہتھ، مٹی دے وچ ہالی میں۔ تے وکھ ہوئیے تے ککھ دے نہیں، وکھ ہوئیے تے ککھ دے نہیں، توں گلزار تے مالی میں۔ وکھ ہوئیے تے ککھ دے نہیں، توں گلزار تے مالی میں۔ پا لئی گل پنجالی میں، دسنا فیر سکھالی میں۔ بہت شکریہ۔ اک نظم، شیخ صاحب دی نظم۔ گنے والی تھاں تے کھوری رہ گئی۔ گنے والی تھاں تے کھوری رہ گئی، ماں دے مگروں چیتے لوری رہ گئی۔ گنے والی تھاں تے کھوری رہ گئی اے، ماں دے مگروں چیتے لوری رہ گئی اے۔ تیرے وس جے ہوندا تے لے جاندوں توں، یاد تیری تے زورا زوری۔ تیرے وس جے ہوندا تے لے جاندوں توں، یاد تیری تے زورا زوری۔ چھت نہیں تے امبر نے سر کجیا اے۔ چھت نہیں تے امبر نے سر کجیا اے، تختے نہیں تے در تے بوری رہ گئی۔ چھت نہیں تے امبر نے سر کجیا اے، تختے نہیں تے در تے بوری رہ گئی اے۔ سپی پانی جائے نہ ونڈ شریکاں دی۔ سپی پانی جائے نہ ونڈ شریکاں دی، بند کرو جے کوئی وی موری رہ گئی۔ سپی پانی جائے نہ ونڈ شریکاں دی، بند کرو جے کوئی وی موری رہ گئی اے۔ میرے ہتھوں ریکھ نصیب دی مکی نہیں۔ میرے ہتھوں ریکھ نصیب دی مکی نہیں، گنا نہیں تے آس دی بوری رہ گئی۔ میرے ہتھوں ریکھ نصیب دی مکی نہیں، گنا نہیں تے آس دی بوری رہ گئی اے۔ مٹ جنہاں نوں لبھے پین مدثر او، مٹ جنہاں نوں لبھے پین مدثر او، ساڈے کول تے جھجھر کوری رہ گئی۔ مٹ جنہاں نوں لبھے پین مدثر او، ساڈے کول تے جھجھر کوری رہ گئی اے۔ چھوٹی بیت دی چھوٹی جیہی نظم۔ زندگی دا حال دسن جوگ نہیں۔ زندگی دا حال دسن جوگ نہیں، ایہہ سمیں دی چال دسن جوگ نہیں۔ زندگی دا حال دسن جوگ نہیں، ایہہ سمیں دی چال دسن جوگ نہیں۔ میں جیہدے لارے تے جیون گھالیا، کنج دیوے ٹال دسن جوگ نہیں۔ میں جیہدے لارے تے جیون گھالیا، کنج دیوے ٹال دسن جوگ نہیں۔ بے بسی دے دور اندر آدمی، بے بسی دے دور اندر آدمی، غم لے جو پال دسن جوگ نہیں۔ دشمناں دی حد مکی ہوئی اے، دشمناں دی حد مکی ہوئی اے، دوستاں دا کال دسن جوگ نہیں۔ دشمناں دی حد مکی ہوئی اے، دوستاں دا کال دسن جوگ نہیں۔ ہر ورھے آساں امیداں پالیاں، ہر ورھے آساں امیداں پالیاں، پر نواں ایہہ سال دسن جوگ نہیں۔ ہر ورھے آساں امیداں پالیاں، پر نواں ایہہ سال دسن جوگ نہیں۔ ونگ تیری ٹٹ گئی افسوس پر، ونگ تیری ٹٹ گئی افسوس پر، میں جو کڈھی فال دسن جوگ نہیں۔ فیر مدثر لا گئے نیں لار او، فیر مدثر لا گئے نیں لار او، ایہہ نواں جنجال دسن جوگ نہیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ دستک دتی چڑیاں جدوں سویرے توں، کونجاں بھری اڈاری پندھ لمیرے تے۔ پر کنوں کنوں دسے حال دیواراں دا، کنوں کنوں دسے حال دیواراں دا، بیٹھا سبز کبوتر محل اچیرے تے۔ کنوں کنوں دسے حال دیواراں دا، بیٹھا سبز کبوتر محل اچیرے تے۔ کوئی آس پروہنی بن کے آئی نہیں، کوئی آس پروہنی بن کے آئی نہیں، کاں کاں کردا مویا کاک بنیرے تے۔ کوئی آس پروہنی بن کے، کوئی آس پروہنی بن کے آئی نہیں، کاں کاں کردا مویا کاک بنیرے تے۔ میں سمجھنا ایہناں دی اپنی زبان دے نال، اپنے وطن دے نال اک کمٹمنٹ ہے کہ جان صاحب نے جیہڑی ایہہ بھلیکھا ٹی وی دے زیر اہتمام اک بیٹھک رکھی، اوہدے وچ تشریف لے آئے نیں۔ اوہناں دا بہت زیادہ شکریہ۔ میں چاہواں گا کہ اسی اوہناں کولوں بہت زیادہ کلام سنیے تے اس توں بعد اسی صاحب صدر نوں فیر سناں گے۔ فاروق ساگر صاحب، تہاڈا جنا جی چاہوے، اج دی شام تہاڈے نام اے۔ بھلیکھا ٹی وی the plate farm پورا تہاڈے اگے وے۔ اسی چاہواں گے کہ تہانوں سنیا جائے۔ بھرپور تالیاں نال جی فاروق ساگر۔ جناب مدثر بٹ صاحب دا وی بہت بہت شکریہ۔ ایہناں دا ناں یقیناً میرے واسطے نواں نہیں ہیگا، اگرچہ، بلکہ مینوں لگدا اے اگر تسی برطانیہ آئے ہو تاں میں تہانوں شاید دیکھیا ضرور اے کدھرے۔ میری، ہاں، مینوں لگدا سی۔ جی، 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 بالکل۔ ہاں، بالکل، بالکل۔ ایہہ ناں تہاڈے اخبار دا وی اوتھے معروف اے، سنیا یقیناً۔ اور غالباً اک ڈنمارک چ میرے اک دوست نیں نصر ملک صاحب، اوہ وی تہاڈا ذکر، بھلیکھا دے نصر ملک صاحب، تے اوہناں نے وی تہاڈا ذکر کیتا اور تہاڈے نال ملاقات میری ہوئی اے، لیکن میرا حافظہ بہت ہی کمزور سی، جس تے میں معذرت چاہنا واں۔ لیکن بٹ صاحب دا کم یقیناً بہت اچھا اے پنجابی واسطے، ماں بولی واسطے۔ تے اج ایہناں نے جو مینوں ایتھے دعوت دتی، بلایا، ایہناں دی بڑی محبت۔ سجرے پھل محبت والے مٹی دے وچ رل گئے نیں۔ سجرے پھل محبت والے۔ مٹی دے وچ رل گئے نیں۔ ساہواں دے وچ ہاواں بن کے زہر غماں دے گھل گئے نیں۔ سجرے پھل محبت والے مٹی دے وچ رل گئے نیں۔ ساہواں دے وچ ہاواں بن کے زہر غماں دے گھل گئے نیں۔ ظلم دی اس کہانی دا ہن تھاں تھاں چرچا ہووے گا۔ ظلم دی اس کہانی دا ہن تھاں تھاں چرچا ہووے گا۔ میرے بل تے سیتے نیں، پر زخماں دے منہ کھل گئے نیں۔ ظلم دی اس کہانی دا ہن تھاں تھاں چرچا ہووے گا۔ میرے بل تے سیتے نیں، پر زخماں دے منہ کھل گئے نیں۔ اور کیہڑے موڑ تے آ گئے ہاں تے خبرے کدھر جانا اے۔ کیہڑے موڑ تے آ گئے ہاں تے خبرے کدھر جانا اے۔ تینوں لبھدیاں لبھدیاں مینوں گھر دے راہ وی بھل گئے۔ کیہڑے موڑ تے آ گئے ہاں تے خبرے کدھر جانا اے۔ تینوں لبھدیاں لبھدیاں مینوں گھر دے راہ وی بھل گئے نیں۔ اور جدھروں چاون آ وڑدے نیں دل وچ تیرے خواب خیال۔ جدھروں چاون آ وڑدے نیں دل وچ تیرے خواب خیال، سبھے کندھاں ڈھہہ گئیاں تے سارے بوہے کھل گئے۔ جدھروں چاون آ وڑدے نیں دل وچ تیرے خواب خیال، سبھے کندھاں ڈھہہ گئیاں تے سارے بوہے کھل گئے۔ اور مقطع اے کہ دولت دی ایہہ بھکھی دنیا بھیت کدی تے پاوے گی۔ دولت دی ایہہ بھکھی دنیا بھیت کدی تے پاوے گی۔ اکھ دے اس خزانے وچوں کنے موتی ڈلھ گئے نیں۔ اکھ دے اس خزانے کتنے موتی ڈلھ گئے۔ بہت شکریہ جی، بڑی تہاڈی مہربانی۔ عشق میں کوئی ولی، کوئی قلندر بن گیا، میں مقامِ عشق پر آ کر سخنور بن گیا۔ میں مقامِ عشق پر آ کر سخنور بن گیا۔ اور ہاتھ سے میرے مٹی کیا ایک متھم سی لکیر، ہاتھ سے میرے مٹی کیا ایک متھم سی لکیر، ہجر کا لمبا سفر میرا مقدر بن گیا۔ اور وقتِ رخصت لگ رہا تھا سارا منظر زیرِ آب۔ وقتِ رخصت لگ رہا تھا سارا منظر زیرِ آب، ایک آنسو پھیل کر جیسے سمندر بن گیا۔ ایک آنسو پھیل کر جیسے سمندر بن گیا۔ اور اک طلسمِ دلربا تھا اس بتِ طناز میں۔ اک طلسمِ دلربا تھا اس بتِ طناز میں، جس نے بھی دیکھا اسے مڑ کر وہ پتھر بن گیا۔ جس نے بھی دیکھا اسے مڑ کر وہ پتھر بن گیا۔ اور ہر نظر کرتی تھی اس کے حسن کا جیسے طواف۔ ہر نظر کرتی تھی اس کے حسن کا جیسے طواف، وہ جہاں پہنچا وہیں نظروں کا محور بن گیا۔ مقطع ہے کہ عشق میں ناکام ہونے والے مجنوں ہو گئے۔ عشق میں ناکام ہونے والے مجنوں ہو گئے، میں ہوا ناکام تو فاروق صابر بن گیا۔ اچھا جی، ہن سوہنے مرشد کولوں اسی سن لینے آں۔ جیہڑا آپ ایڈا سوہنا، اوہدا مرشد کیڈا سوہنا اے۔ اسی اج اوہ سوہنے مرشد نوں بھلیکھا ٹی وی نال ملانا چاہنے آں۔ ساڈے ناظرین جیہڑے نیں، اوہ بھلیکھا ٹی وی دے مرشد نوں سننا چاہندے نیں۔ بہت ساری تالیاں نال جناب ساغر جان کشمیری صاحب۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رکے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ وا نے کوئی سازش کیتی، استاد جی دھیان دیو۔ وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا۔ وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا، کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا، کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پورے تلدے تلدے۔ دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پورے تلدے تلدے۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے۔ پاپڑ وانگوں ہولے ہوئے، عشق دے پاپڑ ولدے ولدے۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے۔ پاپڑ وانگوں ہولے ہوئے، عشق دے پاپڑ ولدے ولدے۔ سنگ ٹٹا تے سنگ گواچی۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ مٹی ہوئے، مٹی دے وچ پلدے پلدے۔ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ مٹی ہوئے، مٹی دے وچ پلدے پلدے۔ عشق دا سوتر کتدے کتدے، مک گئی دل دی پونی پونی۔ عشق دا سوتر کتدے کتدے، مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ عشق دا سوتر کتدے کتدے، مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے، منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے۔ پاپڑ وانگوں ہولے ہوئے، عشق دے پاپڑ ولدے۔ شکریہ۔ تمام معزز شعراء کرام دا بہت شکریہ، بالخصوص برمنگھم توں تشریف لیائے جناب فاروق ساگر صاحب تے صدر مجلس جناب جان کشمیری صاحب اور چیئرمین بھلیکھا ٹی وی جناب ڈاکٹر مدثر اقبال بٹ صاحب دے بہت شکر گزار ہاں کہ اوہناں اینا خوبصورت اہتمام کیتا ہے۔ جناب شیخ اکرم صاحب اور باقی ساریاں دا بہت سارا شکریہ۔ بھلیکھا ٹی وی دے ناظرین نال فیر ملاقات ہوئے گی اک چنگے پروگرام دے نال۔ رب راکھا، پنجاب زندہ باد تے ماں بولی پائندہ باد۔